اللہ نو پاک رکھیا جے، اس میرے گھر نو جناب بتاں تو بھی پاک رکھیا جے۔ اے جناب جڑی مسجداں نا انہاں دے اندر صرف ایک رب دی عبادت کیتی جائے، صرف ایک رب نو پکاریا جائے نا، اللہ دے گھر اندر غیر اللہ نو نہ پکاریا جائے۔ کوئی رب اس کائنات دا رب جڑے پوری کائنات دیاں دعاواں سننے والا، ضرورتاں پوریاں کرنے والا، کائنات دے لوگوں ذرا غور کرنا، اللہ پاک نے فرمایا وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ اللہ پاک فرما رہے نے کہ اے جڑیاں مسجداں نے اے رب العالمین دے گھر نے فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا، اپنے رب نو چھڈ کے غیراں نو نہ پکاریا جے۔ اللہ